جدوں اسی ماں بولی دی گل کرنے آں اور تے ماں بولی نوں پرائمری جماعتاں توں لاگو کرن دی گل کرنے آں، تے اوہ کس لئی ایہہ گل کیتی جاندی اے؟ اوہدا مرکز، اوہدا محور ایہہ بچے نیں۔ پنجاب دے بال، پنجاب دے جاتک اپنی ماں بولی منگدے نیں۔ اور ایہناں دی منگ کی اے، ایہہ تہاڈے سامنے بال موجود نیں تے گروپ فوٹو ہوئے گا، ایہناں نوں سٹیج تے لے کے آؤ۔ پنجاب دے بالاں لئی تہاڈے کول تالی دی کوئی آواز نہیں آ رہی، آواز گونجنی چاہیدی اے۔ تسی وی تے اسی وی تے سارے کی منگ کرنے آں کہ ایہناں دی پنجابی پہلی جماعت توں لازمی ہونی چاہیدی اے۔ بول۔ سر جی، پچھے آ جاؤ گے تے ساریاں نالوں بہتر اے۔ ہاں جی۔ ایسا ہو کے بیٹا، اے بیٹا، پیچھے آ جاؤ بیٹا، پیچھے آ کر بناؤ۔ کہ پنجابی نوں لاگو کر دتا جائے۔ جناب احمد رضا پنجابی صاحب، پروفیسر طارق جٹالہ صاحب، جاوید پال صاحب، میڈم غزالہ نظام الدین، پروفیسر علی اکبر غازی صاحب، جناب ڈاکٹر احسان اللہ طاہر صاحب تے چوہدری محمد انور کمبوہ ایڈووکیٹ، سول جج سعید اختر صاحب، ایہہ سب تے جناب شہزاد ہارون بھٹہ صاحب، شہزاد ہارون بھٹہ صاحب پنجابی زبان اور پنجاب دے بہت بڑے مبلغ اور ریزسٹنس، مزاحمت دی علامت۔ بیٹا جی، تے صدر ایپکا، آل پاکستان کلرک ایسوسی ایشن، لاہور ونگ، پنجاب ونگ، جناب میاں محمد ریاض صاحب۔ بیٹا، پیچھے آ جاؤ۔ سردار نثار احمد صاحب حجرہ شاہ مقیم توں آئے نیں، اسی ایہناں نوں جی آیاں نوں آکھنے آں۔ تے سب لوک کیوں آئے نیں؟ پنجابی لئی، پنجاب لئی، ایہہ بالاں لئی کہ بیوروکریسی جس فیصلے نوں روکنا چاہندی اے کہ پنجابی لاگو نہ ہووے، اسی ایہناں لئی پنجابی لاگو کرنی اے اور پنجابی پنجاب دے وچ لاگو ہوئے گی اور پاکستان دی سب توں وڈی زبان، آزاد کشمیر دی سب توں وڈی زبان تے دنیا دی پنجویں وڈی زبان پنجابی، پنجابی اپنا حق منگدے نیں اور ایہہ کوئی پنجابیاں نوں اوہناں دا حق دتا جائے۔ تے پنجاب دے ایہہ بال اس گل دی گواہی دے رہے نیں کہ ایہناں نوں ایہناں دا حق دتا جاوے۔ اگے ہو جاؤ تھوڑا۔ جی، جی۔ آپ کی مما نے مجھے کہا تھا۔ ابو ہریرہ صاحب، ایکسائز ایپکا صدر وی تشریف لے آئے نیں، اوہناں نوں جی آیاں نوں۔ تے یونین دے جیہڑے سربراہان نیں تے ساڈے اختر مجاز ڈائریکٹر صاحب تشریف فرما نیں۔ تے یونین دی وی ڈیوٹی اے، سماجی نمائندیاں دی وی ڈیوٹی اے تے ڈائریکٹر صاحب سب دی ڈیوٹی اے کہ اوہ پنجابی نوں اپنی ٹاپ پرائرٹی تے لاگو کرن لئی کم کرن۔ آئین پاکستان پنجابیاں نوں اوہناں دا حق دیندا اے اور سینیٹ توں منظور کیتی گئی قرارداد دے مطابق پاکستان دیاں ہن چار قومی زباناں نیں، پنجابی، سندھی، پشتو، بلوچی۔ ایوان بالا سینیٹ توں ایہہ چیز منظور ہو چکی ہے۔ تے اس لئی پنجابی پاکستان دی سب توں وڈی زبان، پنجاب دے بال تہاڈے سامنے نمائندگی کر رہے نیں۔ جناب جاوید پال صاحب، پنجابی زبان دے محقق، دانشور بیٹھے ہوئے نیں، محمود جیلانی صاحب، ڈاکٹر عبدالرشید صاحب، علی عظمت جوشا صاحب تشریف لے آئے نیں، شاعر نیں پنجابی دے، علی عظمت جوشا، اسی ایہناں نوں جی آیاں نوں آکھدے ہاں۔ ڈاکٹر احسان اللہ طاہر صاحب جی، پروفیسر ڈاکٹر جمیل پال صاحب۔ اسی ایہناں نوں، جدوں ایہناں دی شخصیت کسے تعارف دی محتاج نہیں۔ ایہہ اوہ جدوں ڈاکٹر نہیں سن، اودوں وی ڈاکٹر سن تے اج وی ڈاکٹر۔ تے اس لئی ایہناں لئی بھرپور تاڑیاں۔ تے ساڈے علاقے دی معروف سماجی شخصیت جناب چوہدری محمد اکبر صاحب وی تشریف فرما نیں، ایہناں لئی وی بھرپور تاڑیاں۔ ایہہ وی پنجابی زبان لئی بڑا کم کر رہے نیں۔ اٹک توں اعجاز احمد صاحب آئے نیں، چک جھمرہ توں وسیم ملک، عمر فاروق صاحب، طیب جٹ صاحب، سارے ساتھیاں نوں جی آیاں نوں، جیہدا ناں نہیں وی، اوہ وی اس دے وچ شامل ہے۔ جی ٹھیک ہے، ہو گئی گروپ فوٹو۔